میرے تیرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ رب کائنات نے ایک فرشتہ پیدا کیتا جس دے بازو مشرق تے مغرب دا درمیانی فاصلے دے برابر اتنے بڑے ہوندے بازو نے۔ میرے تیرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اوندا سر انور جڑا عرش دے زیر سایہ یا فرمایا اندے پاؤں جڑے تحت سرا جتنے نے۔ میرے تیرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا اندے جڑے نے اندے پر جڑے نے جڑی دنیا تے رب کائنات نے مخلوق پیدا کیتی ہے فرمایا اندے اتنے پر نے۔ فرمایا جدو میرا امتی مرد ہوئے یا عورت میرے تے درود پڑھ دے نے فرمایا رب کائنات عرش دے قریب بحر نور دے اندر انہوں اعلان انہوں اذن دیندا یا وہ اس دے اندر غوطہ زن ہوندا یا تے جدو باہر نکلدا ہے تے اپنے پڑا نو جھاڑ دا یا فرمایا جتنے قطرے طپق دے نے فرمایا اس قطریاں دے برابر رب کائنات فرشتے پیدا کردا یا جدو فرشتے پیدا کردا یا فرمایا میرے امتی جڑے درود پڑھ دے نے فرمایا او فرشتے جڑے نے ان دے واسطے بخشش دی دعا کر دینے۔ کسے دنا آدمی نے فرمایا کہ جسم دی سلامتی کم کھانا یا فرمایا روح دی سلامتی گناہاں تو بچنا یا فرمایا ایمان دی سلامتی میرے نبی تے درود پڑھنا یا